بسم اللہ الرحمن الرحیم۔ اس تو پہلا سارے بھائی اپنی بیداری دا ثبوت دیو، سارے مل کر ایک واری بلند آواز نہ کہو سبحان اللہ۔ رب کی جب حمد میں سناتا ہوں، رب کی جب حمد میں سناتا ہوں، انتہائی سکون پاتا ہوں۔ یہی جعفر میرا وطیرہ ہے، یہی جعفر میرا وطیرہ ہے، رب کا کھاتا ہوں، رب کا گاتا ہوں، رب کا کھاتا ہوں، رب کا گاتا ہوں۔ پھر میں کیوں نہ کہوں کہ اللہ کو منگ بندیا جتھوں مول نہ تھوڑو وے، اللہ کو منگ بندیا جتھوں مول نہ تھوڑو وے، پردے کج لیندا بندہ عمرہ دا چورو وے۔ اچھی کہہ دو سبحان اللہ، گونج پہ جانی چاہیے کہ اللہ کو منگ بندیا جتھوں موڑ نہ تھوڑو وے، پردے کج لیندا بندہ عمرہ دا چورو وے۔ قرآن دیاں پڑھے ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ قرآن دیاں پڑھے ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں۔ او ولی پیر پیغمبراں دا، ولی پیر پیغمبراں دا بھاویں رتبہ غور ہووے، پردے کج لیندا بندہ عمرہ دا چور ہووے۔ اور اللہ کے کر سجدے مڑ سجدے منی ویندن، اکھاں وچوں بین تھروں مڑ عیب کجی ویندن۔ اللہ اگے کر سجدے مڑ سجدے منی ویندن، اکھاں وچوں بین تھروں مڑ عیب کجی ویندن۔ اون دی بخشش کون ڈکے، اون دی بخشش کون ڈکے، کون ایڈا شاہ زور ہووے، پردے کج لیندا بندہ عمرہ دا چور ہووے۔ بلند آواز نہ سبحان اللہ کہہ دو، پردے کج لیندا بندہ عمرہ دا چور ہووے۔ ہن میں نعت رسول مقبول پیش کراں گا۔ میں بھائیاں کے گزارش کرنا چاہنا کہ پوری توجہ دے نال انہماک دے نال نعت رسول مقبول سماعت فرمان اور محبتاں دے نال نوازن۔ جندہ جگ دیوانہ ہے، اچھی کہہ دو سبحان اللہ، سمجھ نہیں لگے۔ ہاں جندہ جگ پروانہ ہے، جندہ جگ پروانہ ہے،
زہرا دا او بابا حسنین دا نانا آواز نہیں آئی زہرا دا او بابا حسنین دا نانا اندے ہاتھ گورے گورے نے میں اپنے ہتھاں دی گل نہیں کر رہا محبوب پیغمبر دے ہتھاں دی گل کر رہا ہائے اندے ہاتھ گورے گورے نے سوہنے دے نینا وچ سوہنے دے نینا وچ ماں زاغ دے ڈورے نے ہاں سوہنے دے نینا وچ ماں زاغ دے ڈورے نے اندے رتبے نہ کوئی تولے اچھی کہہ دو سبحان اللہ جملہ بڑا سنانا لائے بڑا جملہ انہماک دے نال سنانا لائے آئے اندے رتبے نہ کوئی تولے کیڑا اندی ریس کرے ہاں کیڑا اندی ریس کرے جندے منہ وچ رب بولے ہاں کیڑا اندی ریس کرے جندے منہ وچوں رب بولے پھر میں کیوں نہ کہوں میرے محبوب پیغمبر دی شان اس طرح ہے کہ جدو دن حشر دے ہاں جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے اور رب واپ سارے آنو پیگوے گی اللہ اکبر اللہ قیامت دن کسے نو کسے دن ہی ہوئے گی میرے محبوب پیغمبر نو اپنے امتیاں دی فکر لگی ہوئے گی ہاں آپ واپ سارے آنو پیگوے گی آپ واپ سارے آنو پیگوے گی سونے نو تے ساڈے سونے نو تے ساڈے خیال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے اور جنت وچ جاوے گی سواری آپ دی جنت وچ جاوے گی سواری آپ دی نال نال سوہنے دے یار ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے اور صدا جیڑے پڑھ دے درود آپ تے صدا جیڑے پڑھ دے درود آپ تے جنت چ مصطفیٰ دے نال ہونگے اچھی کہہ دو سبحان اللہ یا اللہ سانو اس طرح قیامت والے دن محبوب پیغمبر دا ساتھی بنا دیں صدا جیڑے پڑھ دے درود آپ تے جنت چ سونے دے او نال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے آخری جملے پیش کرنے لگا توجہ نال سنیا جے سونا چہرہ تاغا پیشانی سونا چہرہ تاغا پیشانی ساری دنیا اوندی دیوانی ساری دنیا اوندی دیوانی
دیوانی سونا چہرہ ہاں ایسا سنے او مکے آئے اچھی کہہ دو سبحان اللہ ایسا سنے او مکے آئے اتے جلوہ اونے وکھائے سونا چہرہ تاغا پیشانی سونا چہرہ ہاں غلیمہ سونے نو دوے لوری حلیمہ سونے نو دوے لوری حلیمہ سونے نو دوے لوری تنال پینگے دی کھچے ڈوری تنال آنکھیں تو میرا جانی نالے آنکھیں تو میرا جانی سونا چہرہ تاغا پیشانی سونا چہرہ ہاں غلیمہ سونے دے لب چمدی کدیو زلفاں تے پب چمدی کدیو چمدی بدن لسانی سونا چہرہ تاغا پیشانی سونا چہرہ السلام علیکم